الرحمن الرحیم۔ سارے جتنے دوست احباب آئے ہو، ساری یہ خوش نصیبی ہے کہ اسی ہر سال سرکار کا جشن منانے ہیں۔ ویسے گھر کا پیر جڑا نوالا ہوتا ہے، پنڈ کا نعت خاں جتنی بھی چنگی نعت پڑھے نہ سی توجہ کو نہیں دیں گے، تے اس پاسے تھوڑی جی توجہ کریا کرو کہ جمعۃ المبارک دا دن ہوندا ہے نا، تے شاہ صاحب آ جاندے نے، کہ میں ہونا دو بچے ایک بابا ہوندا ہے، شاہ صاحب نعتاں پڑھدے رہندے۔ انہاں نے اس جمعے تے ایک گل آکھی تے بڑی پیاری، میں کہا جی بندہ کوئی نہیں تے نعت تسی پڑھن لگے ہو۔ انہاں فرمایا کہ بندے دی ضرورت کوئی نہیں، جنہاں واسطے اسی پڑھنے ہیں ساڈا کیتا ہے وہ سنتے بھی نے تے جان دے بھی۔ اس واسطے کئی بندے ہوندے نے، یار اپنا بندہ اسی جاواں دے ٹھہر کے ہونے کوئی 10 منٹ محفل دا حصہ بن جاواں گے۔ اللہ دے بندیو، اللہ دے گھر وچ جتنا چر بویے نا تے فرشتے جب وقت تک نیکیاں لکھتے جاندے۔ نعت خاں کوئی بھی پڑھے، نعت خاں تلاوت کرے، کوئی خطیب جتھوں بھی آیا ہوئے گھر کا بھی توجہ نال سنیا کرو، محبت نال درود شریف پڑھو۔ میں چند منٹ دی حاضری 2-4 شعر نعت شریف دے پڑھنے نے، کیونکہ علامہ صاحب بھی تشریف لے آئے نے تے ساڈے مہمان ثنا خان بھی تشریف لے آنے والے نے، انہاں دی نعت ہوئے گی، اس کے بعد فوراً انہاں دا خطاب شروع ہو جانا۔ مل کے پڑھو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ آ کریے ذکر محمد دا، سن راضی رب دی ذات ہوئے۔ اس گل واسطے ذکر کرنا ہے، حضور بھی راضی ہو جان تے رب دی ذات بھی راضی ہوندی ہے۔ حضور دا ذکر کریے، مل کے پڑھو۔ آ کریے ذکر محمد دا، سن راضی رب دی ذات ہوئے۔ سایاسیاں دی اس محفل تے خودی رحمت دی برسات ہوئے۔ سایاسیاں دی اس محفل تے خودی رحمت دی برسات ہوئے۔ آ کریے ذکر محمد دا، سن راضی رب دی ذات ہوئے۔ اسایاسیاں دی اس محفل تے خودی رحمت دی برسات ہوئے۔ اونوں تو جگ دا سلطان گواں، اونوں عرشاں دا مہمان گواں، اونوں تو جگ دا سلطان گواں، اونوں عرشاں دا مہمان گواں۔ اوئے اودی ہر گل نوں قرآن گواں، جدی بات خدا دی بات ہوئے۔ او دی ہر گل نو قرآن کہاں، جدی بات
ذات خدا دی بات ہوئے مل کے آکھ دعا کریے ذکر سارے خیر ہے آ کریے ذکر محمد دا سن راضی رب دی ذات ہوئے ایسا آسیاں دی اس محفل تے وہ دی رحمت دی برسات ہوئے میں خاتم نبی دے یاراں دا ہاں نوکر پنجاں تے باراں دا عقیدہ سنو میں خاتم نبی دے یاراں دا ہاں نوکر پنجاں تے باراں دا لکھ ہونے سلام محمد نو وہ دی ذات تلک صلات ہوئے آ کریے ذکر محمد دا سن راضی رب دی ذات ہوئے اسایاسیاں دی اس محفل تے او دی رحمت دی برسات ہوئے اے ہو صائم کرا دعا میں جدو شہر مدینے جاواں میں اے ہو صائم کرا دعا میں جدو شہر مدینے جاواں میں وہ میرے پلڑے دے وچ ہنجواں دی آقا دے لئی سوغات ہوئے آ کریے ذکر محمد دا سن راضی رب دی ذات ہوئے وے اسایاسیاں دی اس محفل تے ہو دی رحمت دی برسات ہوئے ایسی ذکر کردے کیوں بس جنگ دے بابے دی ایک گل سنانی ہے تو پھر انشاءاللہ جتنی حاضری ٹائم ہے اتنا ہی اس تو اگے نہیں کیونکہ حضرت صاحب پہنچ آئے ہیں تو جلدی کوشش کرنے خطاب ہے جنگ دا بابا بھی یہی گل کرتا ہے کہ ذکر دنیا دے اتنے آقا دا کیوں کرنا ہے محشر دا دن ہونا ہے تے اوتھے سارے رشتے ختم ہو جانے کسی کام کو نہیں ہونا لیکن حضور دی شان تو قربان جاواں میرے آقا کریم اوتھے بھی امت واسطے سجدہ ریز ہوگا تاں تے جنگ دے بابے نے گل کیتی ہے نا کہ بے بسم اللہ سی عالم سارا حدو بے حد درود نبی تے جس دائر فساد
جنا ملیا نبی سہارا اے تن میرا چشمہ میں مرشد اتنا رجا لو دے مڈ لکھ چشمہ ایک کھولا ایک گجا اتنا بٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کتے بجا مرشد دا دیدار ہے بھاؤ مل کے آکھ لو مرشد دا جکن تسی بیٹھے ہو نا ٹھڈے ہو کے سست ہو کے انتے حضرت صاحب جڑے نا تقریر میں انشاءاللہ مشکل انسان سناؤں بندے تھوڑے نہ ویکھو محبت دا اظہار کرو تو شوق نال اسی اس کلو تارا ٹی وی میں شعور نہ جتھے بھی جائی نہ جی اوتھے جائیے نا جیڑا بھی خطیب ساڈا ناز کھاندا ہے نا تے او جا کے گلاں کردا جی اوتھے جائیے بڑا ذوق ہے جس ٹائم بھی تقریر شروع کیتی ہے نا جناب بڑی محبت دا اظہار کرتے ہیں کہ بڑا جناب داد دیندے نے سبحان اللہ بیدار ہو کے بیندے ہیں مل کے آخ لو بیداری دا ثبوت دے ہوئے میں گل کی نہیں پیا کرتا صحابہ کرام بیٹھے نے تے سرکار دا چہرہ ویکھدے نے تے جنگ والے بابے نے او نقشہ چکیا مرشد دا دیدار آہو مرشد دا دیدار ہے باہو مرشد دار ہے باہو مرشد دا دیدار ہے باہو او مینوں لکھ کروڑاں ہزار